السلام علیکم۔ جداں لیڈر ہووے بہادر، غیرت مند، خوددار، اس دی قوم وت اسی طرح وی قدر کریندی، جس طرح ایرانی صدر ابراہیم رئیسی دا ویکھ لو کہ ایرانی قوم نے اس نوں کس طرح عزت دتی ہے، کس طرح اس دی قدر کیتی نے کہ پورا ایران اس دی شہادت تے سوگوار ہے۔ لوگاں سیاہ لباس پائے ہوئے ہن، عورتاں تے انہاں سیاہ چادراں کیتی ہوئی ہن۔ تبریز دے وچ لکھاں دی تعداد وچ لوگ شریک ہوئے ہن۔ دوسرا تہران دے وچ تے لکھاں دی تعداد وچ لوگ اس دے جنازے شریک ہوئے ہن۔ صرف مشہد دے وچ جیہڑا جنازہ ہویا، اس دے وچ 30 لکھ توں زیادہ لوگ ہن جیہڑے آغا ابراہیم رئیسی دے جنازے وچ شریک ہوئے ہن۔ ہک اندازے دے مطابق 80 لکھ توں زیادہ افراد ہن جیہڑے آغا ابراہیم رئیسی دے، ایرانی صدر دے جنازے چ شریک ہوئے نے۔ ایرانی تاریخ دے وچ 1979 توں بعد سب توں وڈا جیہڑا جنازہ ہے، او آغا ابراہیم رئیسی دا ہے۔ جداں لیڈر خوددار ہووے، بہادر ہووے، غیرت مند ہووے، اس دی لوگ اسی طرح قدر کریندے۔ پوری امت مسلمہ نے آغا ابراہیم رئیسی نوں خراج عقیدت پیش کیتی ہے تے اس دے اُتے تعزیت دا اظہار کیتا ہے۔ ایہہ ہوندا ہے خوددار لیڈر تے بہادر لیڈر دی قوم اسی طرح قدر کریندی ہے۔ جو پاکستان دے وچ ویکھ لو کہ عمران خان جیہڑا خوددار ہے، بہادر ہے، غیرت مند ہے، لوگ اس دی کس طرح قدر کریندے نے۔ 8 فروری دا الیکشن ویکھ لو، پاکستان دی تاریخ وچ اتنا کسے نوں ووٹ نہیں پیا جتنا عمران خان نوں ووٹ پیا ہے، صرف اس وجہ توں کہ او اک خوددار لیڈر ہے، بہادر ہے، غیرت مند ہے، جیہڑا آہدا ہے کہ میں نہ آپ کسے دے سامنے جھکساں تے نہ اپنی قوم نوں جھکن دیساں۔ تے ہجن تائیں او اسی طرح اپنے گل تے اسی طرح ڈٹے۔ اور ایہہ وجہ ہے کہ اج وی اگر او اک چھوٹی جہی کال دیوے تے عوام نوں آکھے کہ تسیں سڑک تے آؤ، تے عوام نہیں پرواہ کریندی کسے چیز دی تے او روڈاں تے آ ویندے۔ دوسرے پاسے اک ہور وی ہے جیہڑا ڈیل آلا ہے، ڈیلر ہی ہے، لیکن اپنے آپ نوں او لیڈر آہدا ہے، بزدل ہے، بالکل اکا گیا گزریا ہے۔ بھئی تھوڑی جہی وی سختی آوے تاں جے قوم اٹھیندی ودی ہوندی تے او پہلے لیٹ ویندا۔ ترے دفعہ دا او وزیر اعظم ہے پاکستان دا، تے او اگلے دن آہدا پیا ہی کہ بڑا افسوس کر لیا کہ میرے واسطے میری قوم باہر نہیں نکلی۔ اس نے اپنی قوم دے اُتے گلہ کیتا۔ قوم اسے دی قدر کریندی ہے جیہڑا بہادر ہووے، غیرت مند ہووے تے خوددار ہووے۔